اللہ تعالیٰ قرآن کریم وچ ارشاد فرما دے نے اللہ نور السماوات والارض، فرمایا اللہ آسمان و زمین دا نور ہے، اللہ آسمان و زمین دا نور ہے۔ یہ نور پیدا فرمان والا، نور بخشن والا، نور قائم رکھن والا اللہ ہے، یہ سارا نور رب دا نور ہے۔ اگے بڑی پیاری گل قرآن کریم اندر فرمایا مثل نورہ کمشکات، اللہ دے نور دی مثال ایویں میں جویں ایک تاقچہ ہوندا ہے۔ تاق سمجھ دیو، تاق سیانے بندے کوئی سمجھ دے نے، جواناں واسطے سمجھاواں، جویں دیوار ہے، دیوار دے وچ ایک چھوٹی جی باری بنی ہوئے، پہلے وقت چلدا سی دیوار دے وچ چھوٹا جہا تاقچہ جنوں آڑا کہندے سن، وہ رکھدے سن، وہ دے وچ چراغ جلا کے رکھنا تے اودے نال پورا کمرہ روشن ہو جانا۔ ہن ذرا قرآن سنو، فرمایا اللہ آسمان و زمین دا نور ہے، بولو اللہ آسمان و زمین دا، او دے نور دی مثال ایک تاقچے دی طرح ہے، کمشکات فیہا مصباح، جس تاقچے دے وچ، جس آلے دے وچ ایک چراغ پہ ہے، المصباح فی زجاجہ، اور فرمایا وہ جڑا چراغ ہے نا، وہ چراغ بھی ایک چاندنی وچ بند ہے تے او دے وچ نور نکلدا ہے۔ علماء فرماندے نے، مفسرین فرماندے نے اللہ آسمان و زمین کا نور ہے، او دے نور دی مثال تاقچے دی طرح ہے، تاقچے دے وچ ایک چراغ ہے، وہ چراغ بلدا ہے تے چانن ہوندا ہے، وہ دے نال پورا کمرہ روشن ہو جاتا ہے۔ علماء فرماندے نے رب نے جڑی مثال بیان فرمائی ہے نبی پاک نے نور دی بیان فرمائی ہے۔ اصل آسمان و زمین دا نور اللہ ہے، پر فرمایا انہیں ایک تاقچہ رکھے ہے، وہ تاقچے دے وچ اللہ نے اپنا محبوب رکھے ہے، وہ محبوب دی زبان چوں دے چہرے چوں وہ دیاں گلاں وچوں جڑا نور نکلدا ہے، اس نور نے پوری کائنات نوں چانن لا چھڑیا ہے۔